میپل لیف کی وائٹ سیمنٹ بیسڈ HD پٹی۔ جب بیس ہی نہ ہو سٹرانگ تو سب کچھ ہوگا رانگ۔ السلام علیکم ناظرین، میں ہاں سردار کمال تے تسی دیکھ رہے ہو سردار کمال آفیشل چینل۔ اج جس فنکار نال میں تہاڈی ملاقات کروان لگا، میں انہاں دے بارے چ کی کہواں؟ پہلی گل تے بڑے ہی، مطلب، سالاں بعد اج انہاں نے مینوں وقت دتا ہے۔ بہت ہی خوبصورت فنکار، بڑا ہی محنتی فنکار۔ ایہہ تسی سمجھو کہ قبضہ گروپ ہے کہ چلدے ڈرامے وچ تسی اگر کہنا کہ جی اک انٹری تسی کرنی ہے، فیر تسی باہر ہو تے اوہ اندر نیں، تے فیر ڈرامہ انہاں دا ہوندا ہے۔ تہاڈی ملاقات پاکستانی جانی لیور نواز انجم صاحب نال کرانے آں۔ آؤ، نواز انجم صاحب۔ جی، السلام علیکم۔ تمام جنے وی دوست ویکھ رہے نیں جناب سردار کمال آفیشل ٹی وی، میں انہاں نوں مبارکباد دینا کہ جناب جنہاں نے بھائی جان سردار کمال the official جیہڑا چینل ہے، اوہنوں لائک we کیتا ہے، سبسکرائب وی کیتا ہے تے اگے کرنا وی ہے، بیل آئیکن دا بٹن وی دبانا ہے۔ تے جناب، ایہہ انہاں دیاں محبتاں نیں، ساڈے وڈے نیں کہ اوہ اینا کو مینوں اعزاز دے رہے نیں۔ صرف وجہ صرف ایہہ وے سردار بھائی جان دی کہ اصل چ اسی پردیس بہت کٹے آں ماشاءاللہ دوویں۔ ایہہ وی جدوں فیصل آباد توں نکلے نیں، کہندے نیں نا کہ سرکار دو عالم نے فرمایا کہ جنہے وی ہجرت کیتی ہے نا، تے رب کریم نے اوہنوں رنگ بھاگ لائے نیں۔ میں ملتان توں، سرکار فیصل آباد توں، تے اج بیٹھے اسی اسلام آباد ہاں۔ تو بڑا ہی اک سفر ہے۔ نہیں، اج میں اوہی تے گل پچھنی اس سفر دی کہ نیچے تیل کی دکان، اوپر گوری کا مکان، اتوں سوہنا ملتان۔ جی۔ کہ تسی اپنے تیل دے کنویں چھڈ کے تے لاہور تشریف لیائے، کیونکہ ملتان، تسی سپر سٹار، میں جیویں تہانوں اوتھے ویکھیا، ماشاءاللہ، تہاڈے توں بغیر ملتان تھیٹر نہیں سی ہوندا۔ اللہ اکبر۔ فیر تسی ایہہ فیصلہ لے لیا کہ میں لاہور آنا۔ بابا جان، ایہہ فیصلہ میرا نہیں سی۔ اچھا۔ ایہہ سعید خان صاحب رنگیلا صاحب۔ اچھا جی، ماشاءاللہ۔ مینوں لاہور اوہ لے کے آئے سن 1990 چ۔ اچھا جی۔ جی ہاں، میں کم اونج، مینوں سید محسن گیلانی صاحب اس فیلڈ چ لے کے سن۔ 1978 چ میں پہلا ڈرامہ ملتان چ کیتا تے 10-12 سال میں اوتھے کم کیتا۔ اچھا، مطلب سید محسن گیلانی صاحب جیہڑے نیں، اداکار محسن گیلانی صاحب دی گل ہو رہی جی، اوہ تہانوں اس فیلڈ چ لے گئے؟ فیلڈ، مینوں 78 چ پہلی واری انہاں اوہ thank you سید، اچھا فنکار دین دا پاکستان نوں تہاڈا شکریہ۔ Thank you. تسی آپ وی سوہنے فنکار ہو تے اگوں سوہنا فنکار ہی پاکستان نوں تسی دتا ہے۔ اچھا جی۔ تے ماشاءاللہ جی، فیر سعید خان صاحب نال میں اک واری عمان گیا ساں 84 دے وچ۔ اچھا۔ تے جدوں انہاں نے میرا کم ویکھیا نا، تے مینوں 4-5 سال لگے رہے کہ نواز، نہیں بیٹا، تمہارا گھر یہ نہیں ہے، تمہارا اصل گھر لاہور ہے، چلو وہاں چلو۔ ہاں نا۔ انج نہ کر نا، توں اوتھے آ، لاہور آ، اوتھے تینوں میں کم دواں۔ آپ یقین کریں کہ سعید خان صاحب سے، رنگیلا صاحب کے ساتھ اتنی محبت تھی کہ اوہ ڈرامہ کر کے نا تے کچھے دے وچ ہی نا جہاز توں، عمان توں نا لاہور آ گئے۔ تے یقین کرنا، تے مینوں لاہور آ کے فون کردے، "نواز، میرا سامان وہیں رہ گیا، تم نہیں لے کر آ رہے؟" میں نے کہا، "بابا جان، آپ نے تو کل شو کرنا تھا۔" "نہیں نا، پھنسا نا، میں آ گیا ہوں نا۔" میں کہا، "اچھا جی، چلیں جی، ٹھیک ہے۔" بڑے بڑے فنکار دیکھے میں نے، پھر میں پکی ٹھٹھی ان کے یہاں ایک سال رہا۔ اچھا، رنگیلا صاحب دے گھر؟ جی سر۔ بڑی قربت نصیب ہوئی تہانوں نا۔ سر، رنگیلا صاحب کا پھر جو گھر گرینڈ بیٹری ہے، ہاں۔ 6 مہینے وہاں بھی رہا۔ اچھا جی۔ پھر میں نے وہ اپنا گھر لیا ملت چوک پر، جو میں 500 روپے مہینے دے مکان چ رہنا ساں۔ صحیح۔ تے میں تہانوں اک یادگار واقعہ صرف تہاڈے چینل دے تھرو نا اک ایہہ چیز دسنا چاہنا، اک چھوٹی جیہی گل کسے وڈے دی جے تسی پلے بنھ لو نا، تے تقدیر بدل جاندی ہے۔ بے شک، کوئی شک۔ اک دن سعید خان صاحب انج ذہن موڈ بنا کے بیٹھے سن تے مینوں کہندا ہے کہ "نواز، کتنے مہینے کے مکان میں رہتے ہو؟" میں نے کہا، "بابا جان، 500 روپے مہینے کے۔" مجھے کہتا ہے، "لو 8000 روپے مہینے کا گھر۔" میں نے کہا، "بابا جان، میرے کولوں 500 روپے دتا نہیں جاندا، میں بچیاں نوں ملتان وی بھیجنے ہوندے نیں تے میں اپنا وی خرچہ کڈھنا ہوندا، تے میں کیویں 8000 روپے دا کر لاں؟" کہندا، "جب تمہارے ذہن میں ہوگا نا، تم نے 8000 روپے کرایہ دینا ہے، اپنے بچوں کو بھی بھیجنا ہے، تمہاری صبح ہی آنکھ کھل جائے گی۔" واہ واہ، واہ واہ۔ کہ جب آپ کی صبح آنکھ کھلے گی تو آپ کام زیادہ کرو گے تو پبلک کی نظر میں زیادہ ہوگے۔ تو سردار بھائی، لا الہ الا اللہ محمد رسول اللہ، میں 8 سال 535 نرگس بلاک میں سید نور صاحب کی پچھلی والی گلی میں رہا ہوں۔ جب اس گھر سے نکلا ہوں تو اپنا گھر بنا کے نکلا۔ واہ۔ واہ۔ کسی بڑے کی بات مانی۔ کہ یہ چیزیں نا، بڑے تو نا ایک سرسری طور پہ بات کرتے ہیں، مین چیز ہے آپ کی پکنگ، آپ کی تھنک، آپ کی سوچ کہ اوہ تہاڈی کی کہندی اے۔ اسی تے ادھروں سنی تے ادھروں کڈھ دتی۔ تو آج بھی سب جو دعائیں ہیں، یہ سب سعید خان صاحب کی محبت ہے کہ آج انہوں نے نہیں، ماشاءاللہ، اللہ نے تہانوں، ویکھو، تسی اپنے وڈیاں دی گل منی، بزرگاں دی، اللہ نے تہانوں کامیابیاں، بے شمار کامیابیاں نوازیا۔ اتنے گن یا اتنے رنگ کسے فنکار چ نہیں ہوندے، جیویں کہ تسی گلوکار وی، گا وی اچھا لیندے ہو، اداکار وی بہت اچھے ہو، ڈانسر وی بہت اچھے ہو، تے جیہڑی تسی محنت کردے ہو، اس محنت دا کوئی جواب ہی نہیں۔ کیونکہ تسی ساڈے نال ملکوں باہر وی گئے ہو، تے ملکوں باہر جدوں اسی جائی دا اے، اودوں سفر کر کر کے ہر بندہ ہر بندے کولوں تنگ آیا ہوندا اے۔ لیکن تسی اس ماحول وچ وی انج لگدا سی کہ جیویں نواز انجم صاحب اک ماں دی صورت ساڈے نال۔ ارے، کیا کہنے آپ، یہ بڑا پن ہے۔ دیکھو بھائی جان، میں تینوں اک چیز دسنا چاہنا اپنے تمام چاہن والے نوں، سردار کمال آفیشل چینل دے حوالے نال کہ دیکھو، جدوں آدمی کتے جاندا ہے انجوائے کرن واسطے یا پکنک تے جاندا ہے، تے اوتھے لکڑیاں وی آپ کٹھیاں کردا ہے، اٹاں وی آپ کٹھیاں کردا ہے، ہانڈی وی آپ پکاندا ہے، روٹی وی آپ پکاندا ہے۔ دیکھو، جدوں اسی فیملی بن کے گئے ہاں، اسی اک دوسرے دے دکھ درد دے ساتھی ہیگے ہاں۔ بالکل۔ تے اوہدے چ مینوں ایہہ نہیں کہنا چاہیدا کہ میں تو اسی روم میں رہوں گا، میں رہوں گا۔ فیر نہ، اوہ کہندے نیں کہ جے بندے دا پتہ کرنا اے تے اوہدے نال سفر کر لو، جے بندے دا پتہ کرنا اوہدے نال کھانا کھا لو۔ بالکل۔ تے بندے دا پتہ لگ۔ تے دوسری گل تسی جیہڑی دسی نا کہ اینے رنگ نیں تہاڈے چ، میں سمجھنا واں کہ فنکار نوں پانی ہونا چاہیدا اے، اوہدے چ جو رنگ پاؤ، اوہ اوہو جیہا ہو جاوے۔ واہ، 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 واہ۔ نہیں جی۔ ویسے ایہہ جیہڑا ڈانس تسی کردے ہو اور بڑا پکے پیریں کردے ہو، حالانکہ تہاڈے ایڈے ایڈے پیر نیں، فیر وی پکے پیریں کردے ہو، ایہہ ڈانس تسی باقاعدہ کسے کول سکھیا اے؟ دارا بابو، میں ایک آپ کو بات بتانا چاہتا ہوں۔ میں پیار سے سردار بھائی کو دارا بابو کہتا ہوں۔ گل ایسی کہ میں بڑی کروشل زندگی گزاری ہے سردار بھائی۔ 79 چ میری امی تے 81 چ میرے ابو فوت ہو گئے سن۔ ہاں جی۔ تے میری بھین بھرا میری گودی چ سن۔ بالکل صحیح۔ تے میں تیل دی دکان کرنا ساں تے اندر اوہناں دے پوتڑے وی بنھنا ساں تے اوہناں نوں فیڈر بنا کے وی دینا ساں۔ ہائے۔ تے میں اصل چ کم میں تیل دا کرنا ساں تے شوق مینوں پینٹنگ دا سی، تصویراں بنان دا۔ پینٹر وی سی۔ تے میں سینما دے بورڈ وی اچھا، ایہہ رائٹر وی نیں، ایہہ وائس اوور، یعنی کہ جیہڑے تسی گانے سندے نا کہ اج ایہہ ہویا، اج ہویا، تے آؤ فیر تہانوں گانا سنانے میڈم نور جہاں دی آواز چ۔ ایہہ وی میں کراچی بہت کم کیا ہے، بناکا گیت مالا۔ بہنوں بھائیو، اگلے پائیدان پر سنتے ہیں کلیان جی آنند جی کا یہ گانا۔ وہ بھی میں نے کیا۔ اوہ بناکا وی کیتا تے پاکستانی گیتاں جی سر، اوہ وی تے نور جہاں دا کوئی گانا تاں اوہدا لنک بنانا۔ بھیڑیا مینوں چھڈ کے نہ جائیں۔ پلیز، میری گل تے سن۔ جانو، جانو، گل، اوہ نال ہی تاں گانا لگیا۔ گانا لگیا۔ ٹر چلے آں، قول نہ قرار کیتا ای وے، سانوں یاد رکھیں۔ ہائے۔ اساں تینوں پیار کیتا ای وے، ٹر چلے آں۔ واہ، واہ، واہ۔ اور میں سردار بھائی، سب توں وڈی مینوں جیہڑی خوشی ہے نا، میں ایرانی فلماں ڈب کیتیاں نیں 25۔ دیکھو۔ دیکھو، میں اک ان پڑھ آدمی ہاں، پنج جماعتاں میں پڑھیا ہاں، تے مینوں نا 500 روپے اک لائن دا ملدا ہوندا سی۔ حال شما خوبه، کیا حال ہے تمہارا؟ ہاں، ہاں۔ دردی مسترسی ساموش تبدیس۔ تم کہاں جا رہے ہو؟ تم مجھے بتا کے تو جاؤ۔ اور اس کا مجھے کیا ایڈوانٹیج ملا کہ میں نے ملتان والا جو گھر تھا، ایرانی فلموں کی ڈبنگ سے بنایا۔ واہ۔ میں آپ کو ایک زندگی کا ایک یادگار واقعہ بتاتا ہوں۔ میں کراچی کام کر رہا تھا، میں کیسٹوں کا کام تھا، ایگل کیسٹ کمپنی اور میوزک مل کیسٹ کمپنی۔ اچھا۔ تو مجھے اماؤنٹ ملی، عید کا بڑا کام تھا، تو میں پیمنٹ لے کر میں اسٹیشن پر نا ٹرین پہ جب بیٹھنے لگا تو وہاں کوئی لڑائی ہو رہی تھی بچوں کی، تو ایک بچہ پاؤں میں آ رہا تھا، میں اس کو چھڑوانے گیا ہوں تو میری جیب کٹ گئی۔ اوئے۔ تو میری جیب میں ٹکا بھی نہ ہو، میں نے تو ٹکٹ بھی لی ہوئی تھی، پیسہ بھی وہی جو کمایا ہوا۔ میں نے ادھر ادھر جیب میں ہاتھ مارا تو 100 روپیہ سامنے والی جیب چ پیا سی، تو میں رکشے والے نوں چلا گیا، میں کہیا توں مینوں نیشنل سٹوڈیو لے جا۔ بھائی جی، اوہ مینوں 100 روپے لے کے نا، حیدر سردار بھائی، مینوں نا اوہ لے گئے نیشنل سٹوڈیو۔ تو جان محمد جمن صاحب کی فلم محبت کے سوداگر، صاحبہ دی پہلی فلم، اوہدی ڈبنگ ہون ڈئی سی۔ عید دی ریلیز۔ عید دی ریلیز سی۔ ہاں۔ تے اوہدی ڈبنگ ہون سی۔ میں تہانوں دس رہیا، میں عید دا کم کر کے ہی آ رہیا ساں۔ اچھا جی۔ تے اودوں ڈبنگ ہو رہی سی۔ تو میں جان محمد جمن صاحب کو میں نے سلام کیا، میں نے کہا، "جی، السلام علیکم سر۔" سر، میں نے کہا، "میں آرٹسٹ ہوں، ملتان سے تعلق ہے میرا، میری جیب کٹ گئی، میں کوئی آپ سے ہیلپ لینے نہیں آیا، مجھ سے کوئی ڈبنگ کروانی۔" تو انہوں نے مجھے کہا، "اچھا، آپ ایسا کریں، ابو شاہ کی ڈبنگ کریں۔" واہ۔ ابو شاہ ہمارے بزرگ آرٹسٹ، بزرگ آدمی۔ تو میں نے پھر ان کی ڈبنگ کی۔ دیکھو میری بات سنو، میں جو بتانا چاہتا ہوں، ارے بھائی، بات جو وہ ہوگی، نہیں بیٹا، ایسے نہیں ہوگا۔ جان محمد جمن صاحب نے مجھے، انہوں نے کہا، اچھا، شیر خان کی ڈبنگ کریں۔ واہ۔ تو شیر خان کی ڈبنگ میں نا فائٹ بھی تھی، ہاں۔ تو انہوں فائٹ بھی کرنی پڑی تھی۔ انہوں نے کہا، اچھا، ایک ڈبنگ اور کریں۔ ہاں۔ بھائی، مجھ سے انہوں نے چار ڈبنگ کروائی۔ اچھا۔ اور مجھے جہاز کا ٹکٹ دیا اور 5000 روپے دیا۔ ارے واہ، واہ، واہ۔ کام جو ہے نا، یہ بولتا ہے۔ واہ۔ تو پھر جب لاہور آیا ہوں تو عرفان کھوسٹ صاحب کی ایڈورٹائزنگ کمپنی میں میں نے 18 سال کام کیا۔ یہ جو ٹیلنٹ نہیں چلتے تھے، اجی ویکھنا، میں ویکھنا نہ بھلنا، میٹرو پول دے وچ مولا جٹ۔ یہ میں 200 روپے لیتا تھا، ایک میں یہ 5 سیکنڈ کا یہ بولتا ہوتا تھا۔ ایک ٹیلنٹ۔ یہ فلم، یہ جو اگے سلائیڈ چلدی سی۔ ہاں، ٹھیک۔ وہ ہو گیا۔ پھر میں شوقیہ ظہیر صاحبہ کے ساتھ میں نے پھر کس نا، TMC company ہوتی تھی، وہ بھی چلتے تھے۔ میرا ایک نا، کمے کا ایک میرا رول تھا، وہ بڑا مشہور ہوا۔ ہاں۔ تو کیسٹوں کے حوالے سے شوقی خان صاحب کے ساتھ بھی کی کیسٹیں۔ اچھا جی۔ تو میں، عرفان کھوسٹ صاحب اصل میں ریڈیو کا پروگرام کرتے تھے، تو میں الحمرا میں ڈرامہ کر رہا تھا۔ تو مجھے ڈرامہ جو پہلا مجھے رنگیلا صاحب نے دلوایا، وہ لاہور بائی نائٹ تھا، جس کے ڈائریکٹر تھے اسد نذیر صاحب اور پروڈیوسر بندیا بیگم تھی۔ اچھا۔ تو پہلی ڈرامہ میں نے آج تک کبھی لاہور نہیں دیکھا تھا، ہاں۔ کیونکہ میں تو سارا بھین بھراواں پال رہیا ساں تے ایہہ کر رہیا ساں۔ بالکل۔ تو پہلے ہتھ ہی الحمرا ون دے وچ میں ڈرامہ کیتا، پہلا ڈرامہ۔ تے اوہ ڈرامے دے وچ نا سہیل احمد صاحب، جواد وسیم صاحب، تے میری پہلی انٹری ببو پرال صاحب نال سی۔ ببو صاحب ڈھولک وجاندے ہوندے سن۔ تے اوہ رب نے اوہ سن لئی تے نال ہی نا سیکنڈ نا ڈرامہ مینوں ٹو the مل گیا، پلٹ تیرا دھیان کدھر، عرفان کھوسٹ صاحب دا۔ اوہدے امان اللہ صاحب، زہرا اکبر، جبی صاحب، بڑی کاسٹ سی، ہیوج کاسٹ۔ تے مینوں نا عرفان کھوسٹ صاحب نے، پتر گل سن، ایہدے چ اک خاک روب the role اے، اوہ ٹون بولنا اے نا؟ ہاں۔ میں کہیا، جی بول لاں گا۔ کہندا، ذرا فیر بول تو نا۔ میں کہیا، گوڈے گاڈے تے دن چڑھیا، کمال ہو گئی تہاڈی گل اے، میری ماں تہانوں دس دیاں بھائی جی۔ ہاں۔ میں جے میں اپنی دھی دے ویاہ تے مینوں اٹھ پیپے دتے تے میں اج تہانوں دس، مینوں ایہہ کرنا چاہیدا۔ واہ۔ ان کا تھا ریڈیو، مجھے کہتے کہ آپ ریڈیو بھی کرتے ہیں؟ میں کہا، جی ہاں۔ اطہر شاہ زیدی کا وہ ایک ڈرامہ کرتے تھے، ریڈیو پروگرام، جس میں نا خیام سرہندی اور منور سعید صاحب وہ کرتے تھے اور ریحانہ صدیقی صاحبہ۔ اچھا جی۔ تو انہوں نے کہا، یار، اس میں جا کے نا آپ نے دو جملے، کالو کا ایک رول اطہر شاہ زیدی نے لکھ دیا ہے، وہ آپ نے کرنا ہے۔ تو انہوں نے مجھے 200 روپے دے دیا ایک پروگرام کا۔ تو اگلے دن عرفان صاحب آئے اور منور سعید صاحب، خیام سرہندی صاحب نا، وہ مجھے دیکھ کے مجھے گلے لگا لیا انہوں نے۔ میں نے 1982 میں، 84 میں ملتان میں ایک ڈرامہ ہوا، حکم کی بیگم۔ صفیہ خانم صاحبہ میری بیوی بنی، خیام سرہندی صاحب اور منور سعید صاحب میرے بیٹے۔ بلے۔ جوانی میں اولڈ رول، یہ بھی ایک آپ کو میں یادگار واقعہ بتاتا ہوں۔ میں اولڈ رول کر رہا ہوں، تو میں نے ڈرامہ بول رہا ہوں، تو ڈرامہ بولدا بولدا نا میں ونگ چ چلا گیا۔ تے میں اوہدے ونگ توں نا واپس ٹرن کر کے نا پنچ لائن بولنی سی۔ اوتھے لگا سی کل تے میری داڑھی ہے نا، اوہ کل دے وچ پھس گئی۔ تے بعد جدوں میں منہ ٹرن کیتا نا، داڑھی اوتھے رہ گئی۔ تے کلیپ ہوئی جا رہی ہال چ۔ میں کہیا، میں یار، ہلے تے میں پنچ لائن تے بولی وی نہیں۔ تے کلیپ کیوں ہو رہی ہے؟ تے میں اوہنوں کہہ رہیا، اوئے ہوئے، تینوں میں جو نہیں دساں۔ تے گل، میں نے کہا، تم نے دیکھا؟ میں تمہارا دوست تھا اور میں نے بزرگ بن کے تم لوگوں کو راہ راست میں، تو کی کردا سی سی۔ یہ ایک بڑا ٹرک۔ تو عرفان کھوسہ صاحب نے نا، تو مجھے اگلے دن آ کے بتایا کہ نواز، اگلے دن میں یار پانچ ایپیسوڈ آئے تو پنجاں چ کالو لکھیا اے۔ نواز، اگلے دن، اگلے دن 50 آئے نیں، 50 چ کالو لکھیا اے۔ وہ عرفان صاحب نے میرے پتر بنا لیا۔ پھر 18 سال ان کی ایڈورٹائزنگ کمپنی سرمد پروڈکشن میں کام کیا جی۔ پھر وہاں پھر ایڈیٹنگ کی۔ چوڑیاں فلم آپ کی جب آئی نا میرے پاس، تو اس کی ایڈیٹنگ میں نے کی تھی، تعارفی پروگرام میں نے بنایا تھا اس فلم کا۔ تو ان دنوں میں فلم کا کوئی رجحان کچھ اور تھا کہ وہاں پینٹاں، جیناں تے اوتھے ڈیکوریشن ہور چیز سٹائل سی۔ تے بند گلے دی پہلی واری فلم اوہ بنی سی۔ تے چوڑیاں۔ چوڑیاں۔ تو ماشاءاللہ اس میں آپ کا بڑا ہی زبردست رول تھا۔ اور ہمارے پاکستان کے سٹار ہیں آپ۔ تو اوہ جدوں میں کیتی نا، میں تے فیر صائمہ دے کول وی ریکارڈنگ واسطے گیا، کرامت ہوراں کول وی گیا، تے دین نہیں، جنم جنم میرے خیال نال تسی کیتا۔ سر، اوہ تے تہاڈے نال فیر دیکھو نا، کیسی گل، اوہ تے فیکٹری چ لگا اے، اسی تے کم کیتا، 5 سال اسی اوہ کیتا اے ڈرامہ، تے لگدا سی فیکٹری چ ملازم ہو گیا۔ اوہ 5 سال چھڈ کے نا، میں جدوں الحمرا آیا نا، تے مینوں ناہید خانم نے ڈرامہ دتا کہ نہیں نواز، یہ ڈرامہ کرنا ہے۔ میں کہیا میں 5 سال اوہ ڈرامہ کر کے آیا، میں تہاڈا ڈرامہ تے کر رہیا، جے سٹیج تے جا کے جنم جنم کی میلی چادر ہو گیا تے مینوں نہ کہنا۔ تے بھائی جان دارا بابو، اصل چ فنون لطیفہ، پینٹنگ وی۔ اچھا، نہیں، فلم چ وی تہانوں بہت موقع ملیا ہے، فلم وی تسی کیتی ماشاءاللہ پاکستان دی۔ جی، میں 25 فلماں تے ایز اے ہیرو سرائیکی کیتیاں۔ سرائیکی ویکھو۔ ماشاءاللہ، میں کدے سوچ وی نہیں سی سکدا۔ فیر لاسٹ فلم جیہڑی سی میری، اوہنے سپر پنجابی لگی، اس توں پہلے شارٹ کٹ لگی، جھومر فلم، نور صاحب دی میں تن فلماں کیتیاں، جی، سنگیتا سنگیتا بھائی۔ اٹھ نو فلماں کیتیاں، الطاف حسین صاحب دیاں دو کیتیاں، مسعود بٹ صاحب دی وی کیتی۔ دین میں ماشاءاللہ اک بڑا فلم دا ٹیمپرامنٹ اک بالکل ڈفرنٹ ہے۔ بالکل سر۔ کیونکہ سر اوہ لاؤڈنیس منگدا ہے۔ ریشما۔ اوئے، کیا ریشما جی میرا اکٹھے سن۔ اوئے مائی گاڈ۔ جدوں میں تہانوں، تسی بدمعاش سو دے۔ نہیں جی، میں تے معمر رانا، میں خان صاحب۔ تسی دوست ہو؟ ہاں، دوست انہاں دے، تسی ادھر۔ میں تے نسیم وکی صاحب تے نیر اعجاز صاحب۔ نیر اعجاز صاحب، تسی۔ اسی خواجہ سرا بنے ساں۔ خواجہ سرا۔ تے اوہدے وچ مینوں میرے تسی عاشق ہو۔ ہاں، تے میں نا، تے اینڈ they اتے نا معمر رانا نوں نا شبکہ چیمہ مارن لگدا تے میں اگے آ جانا۔ ہاں۔ میں کہیا وے ظالما، وے اج میری لاش توں لنگھ کے ایہدے تک پہنچ سکنا ہے۔ اج وی اسی قربان ہو کے ثابت کر دیاں گے کہ سانوں وی قربان ہون دا ول آؤندا ہے۔ واہ۔ چلا وے گولی، شفقت چیمہ صاحب نے ٹا بغیرتا گولی چلائی۔ میں تے سلاح ماری سی۔ اوہ ایہہ بڑے زندگی کے یادگار واقعہ ہیں۔ تو ماشاءاللہ بڑا کم کیا۔ اچھا، ناظرین، سر، تسی ماشاءاللہ میوزک دی وی بڑی سینس ہے اور تسی طرزاں وی اپنیاں بناندے ہو میوزک دیاں۔ اوہ میں اپنے پتر واسطے اپنیاں جناب۔ نہیں، ماشاءاللہ تہاڈا، مینوں بڑی خوشی ہوئی، میں تہاڈا گھر ویکھیا۔ اپنی بھین، ساڈی بھرجائی نال میری ملاقات ہوئی، میری نوہاں نال وی۔ نوہاں نال ملاقات ہوئی ہے اور گھر تسی ماشاءاللہ آرکیٹیکٹ وی آپ۔ اوہ میں پینٹر جو ساں بھائی۔ وی ایڈا سوہنا گھر بنایا تسی۔ مینوں یقین نہیں سی آ رہیا، جنے مرلے تسی دسے نیں نا، مینوں ایویں شک سی، میں کہیا میرے نال جھوٹ بول رہے، لیکن اتنے مرلے چ اتنا خوبصورت گھر، ماشاءاللہ، بہت اچھا بنایا ہے۔ جی، thank you. تے طرزاں وی تسی بہت اچھیاں بناندے ہو۔ تے سب توں وڈی مبارکباد تے کہ تہاڈی اولاد اور تہاڈی فیملی جیہڑی بہت اچھی ہے، تہاڈی اولاد بڑی بہادر ہے۔ ایہہ خوشی تے سر ایہہ وے کہ اولاد نوں نا اللہ نے تہانوں اس محنت دا صلہ دتا۔ میں نہیں، جیویں دارا بابو، جے تہاڈے کول بچے آئے نا، تے تسی دسیا ہے کہ تیرے پیو نے بہت محنت کیتی ہے۔ بالکل صحیح۔ اوہ ایہہ چیز دا نا، اوہ بچیاں نوں جدوں پتہ لگا کہ نہیں یار، اوہ ابو نے تے ساڈے فلانا، فیر میں ایہہ چیز دسی، میں کہیا پتر، ایہہ تے نا مینوں ایہہ خوشی ہے کہ میرے پتراں نے نا سنگنگ والے پاسے، کیونکہ میں اس پاسے نا ہتھ نہیں پایا، اوہ اک وکھری جاب ہے۔ سردار بھائی، پتہ کی، اوہدے واسطے تہانوں فیر 0 میٹر سٹرگل کرنی پینی ہے۔ بالکل صحیح۔ کیونکہ میں آلریڈی ایہدے وچ 45 ایئرز گزار بیٹھا میں فیلڈ دا۔ سانوں ایہدا تے نتیجہ تے رزلٹ سانوں پتہ ہے۔ بالکل۔ تے اوہ تاں تہانوں نا فیر شروع توں نا تہانوں کندن بننا پینا ہے۔ اچھا جی، موسیقی واسطے۔ کیہڑی کیہڑی طرز، اک طرز جیہڑی کوئی تسی بنا کے دتی، اوہ ذرا اپنے چاہن والیاں نوں سنا دیو بھئی ایہہ طرز میں۔ جی، جی، ہنے احمد انہاں نے گانا دتا سی۔ سوہنے دیا بدلا جا وس کتے ہور وے۔ واہ۔ سوہنے دیا بدلا جا وس کتے ہور وے۔ ایتھے میرے نین روندے، ایتھے میرے نین روندے، تیری نہیں او لوڑ وے۔ سوہنے دیا، واہ، بدلا جا وس کتے ہور۔ لیکن میں سردار بھائی، اپنے بچے نوں اک چیز دسی ہے کہ اپنی تخلیق لے کے آنی ہے، کیونکہ تہاڈا جے تسی کسے دا گانا گاؤ گے نا، تے یوٹیوب تے جدوں پروڈکشن جتھے تسی کم کر رہے ہو چلے گا نا، تو یوٹیوب تے کٹیا جائے گا، سٹرائیک آ جائے گا۔ اپنا گانا کرو تے رب برکت ضرور پائے گا۔ تسی 0 میٹر توں سٹرگل کرو۔ کئی لوک ہوندے نیں نا، ایہہ لوڈو دی گیم ہے، جیہڑا 0 توں 99 تے جاندا نا، اوسے طرح ڈنگ وجدا واپس آ جاندا ہے۔ رمکے رمکے چلدے رہو تے رب منزل مقصود تک لے جاندا ہے۔ بالکل لے جاندا، بالکل لے جاندا۔ تے الحمدللہ چھوٹا بیٹا وی، اوہ وی بڑا بہادر، ماشاءاللہ۔ میرے دوویں بچے بینک چ ریلیشن شپ منیجر وی نیں، تے ایہناں نوں پہلے پڑھایا لکھایا۔ میں کہندا کہ دیکھو، تسی اوہ والد ہوئے ہو کہ اک بیٹا تہاڈا بینک چ ملازم ہے، اچھی جاب تے لگا ہے، اچھی اوہدی سیلری آ رہی ہے۔ بچے نے اپنی خواہش دا اظہار کیتا کہ جی میں سنگنگ کرنا چاہنا، اور تسی اوہنوں اجازت دتی کہ ٹھیک ہے بیٹا، جاب چھڈ کے سنگنگ چ آ۔ نہیں، نہیں، میں اوہ اک چیز کہی، اوہنے مینوں نہیں کہیا، اپنی ماں نوں نہ سنایا، اپنے کو مجھے گانے کا شوق ہے۔ الحمدللہ کہ میں اج ایہہ نہیں کہ میں اپنی تعریف کر رہیا، اپنی، اوہ کہندے نیں کہ اولاد نوں کھواؤ سونے دا نوالا، لیکن ویکھو شیر دی اکھ نال۔ اج وی بچیاں نوں جرأت نہیں ہے کہ اوہ ڈائریکٹ میرے نال گل کرن۔ تے اوہ اپنی ماں نوں کہندے نیں تے اوہناں دی ماں فیر میرے نال گل کردی اے تے اوہ کہن لگے کہ بھائی احمد کی آواز تو سن لو۔ میں کہیا، یار پتر سنا بھئی۔ لیکن میں نا اوہ آواز فیر سہیل صاحب نوں سنائی۔ سہیل صاحب نے دلیر مہندی صاحب نوں بھیجی۔ دلیر مہندی صاحب نے نا ووکل سن کے کہیا کہ نواز، رب نے تیرے گھر بوہڑ دا درخت لایا اے۔ واہ۔ کہ اس آواز نوں ضائع نہ ہون دئیں۔ کہندا تیرے پتر دی سکرین دی آواز اے کہ ایہہ نا، ایہہ ووکل گھٹ ملدے نیں۔ واہ۔ تے ایہنوں، ایہدے تے محنت کر بچے تے۔ تے میں فیر اس توں بعد اوہناں دی جو گل ہوئی نا، میں کہیا ایہہ تے بڑے لوک نیں۔ ہن ایتھے مرشد، جدوں کسے دی تسی کاپی کردے او نا، فوٹو کاپی تے فوٹو کاپی اے۔ بالکل۔ پہلے تے اوہ بندہ دھیان چ آئے گا نا، فیر لوکی کہندے نیں کہ بھئی اس نے غلط گایا سی جیہڑا تسی گاؤن ڈئے او۔ بالکل۔ تے ایہہ چیز نا، اوہدا رزلٹ ایہہ فیر ملیا۔ احمد ڈیلی PTV دی صبح دی نشریات چ وی بہندا اے، اوہ شاعریہ پروگرام وی کر رہیا، سنو دا وی پروگرام کر رہیا سی۔ ماشاءاللہ، جنے وی، ایون حسب حال چ وی احمد گا کے آیا۔ واہ۔ تے ماشاءاللہ، بڑا اچھا کر رہیا کم، اور مینوں وی خوشی ہوندی اے کہ اوہنے اینی کو اپنی ورت بنا لئی کہ جو کم میں 45 سال چ نہیں کر سکیا۔ میں چھوٹے دا جدوں ویاہ کیتا نا، تے اوہدے کہن تے شازیہ منظور، صنم ماروی، وارث بیگ، بس یعنی کہ بڑے سنگر نامی گرامی نا اوہدے کہن تے آئے نیں۔ میں کہیا یار، میں تے ایہناں نال گھٹ ملیا ساں تے میرے بچے نے نا اس پاسے نا، اوہنے اپنی جگہ۔ لیکن میں اک چیز دسی اے کہ پتر، ادب دا دامن کدے وی نہیں چھڈنا۔ ادب جیہڑا اے نا، ایہہ انسان نوں اپنی منزل مقصود تک لے جاندا اے۔ واہ واہ، سلامت رہو۔ کیونکہ جنہاں بچیاں پچھے ماں پیو دیاں دعاواں ہون، اوہ بچے کامیاب ہوندے نیں اور بہت زیادہ کامیاب ہوندے نیں۔ بڑی مبارکباد احمد نواز نوں، تہاڈی فیملی نوں کہ اوہناں نوں اللہ نے نواز انجم صاحب نال نوازیا۔ سو صحیح، سلامت رہو۔ ہاں جی، تے نواز انجم صاحب بہت نا مشکور، تسی مینوں وقت دتا اے۔ تے سلامت رہو۔ نہیں جناب، ایہہ تے گائے بگائے جناب، جدوں ہن میں نیکسٹ ٹائم میں وعدہ کرنا جناب، اج تے میں ایز آرٹسٹ تے سردار کمال آفیشل چ، نیکسٹ ٹائم ایہہ میری انٹرویو جیہڑا ہوئے گا، میرے گھر ہوئے گا، میوزیشن بیٹھے ہون گے تے میوزیشناں نال تے میوزک پراپر کر کے نا، تے میں تہاڈے نال اک پروگرام۔ ایہہ جی تہاڈا عوام نال وعدہ تے جی سر۔ عوام نے تہاڈی گل سن لئی۔ جی سر۔ انشاءاللہ نیکسٹ پروگرام اسی جی انشاءاللہ تعالیٰ جا کے نواز صاحب دے اوتھے گھر کراں گے۔ تے سٹوڈیو بنایا جی گھر چ، میرے خیال اوتھے کوئی 15 سیٹ نال لائے ہوئے نیں کہ اوتھوں جا نہیں سکدا بندہ، باہر نہیں جا سکدا، ساری فلم بنا کے نکل سکدا اوتھوں یا پورا سیریل کر کے نکل سکدا اے۔ میں بہت مشکور، تسی وقت دتا۔ نہیں سر، میں تہاڈا آپ مشکور، آپ تہاڈا فین۔ تے جدوں تسی ملتان پہلی واری ڈرامہ کرن آئے سو، بلو کیڑا بدمعاش the role کیتا سی۔ تے ماشاءاللہ سر، دارا بابو، ماشاءاللہ تسی ساڈا مان او۔ سلامت۔ تسی سردار نہیں، تسی ساڈے سراں دے سردار۔ اللہ تہانوں بہت سلامت رکھے۔ سلامت رکھے۔ بس میں جاندے واری اک گل ضرور کہواں گا کہ محبت ایسا دریا ہے کہ بارش روٹھ بھی جائے تو پانی کم نہیں ہوتا۔ واہ۔ تے محبت دا دامن نہیں چھڈنا۔ تے سردار کمال آفیشل چینل نوں سبسکرائب کرنا اے، لائک کرنا اے تے اگے دوستاں چ وی ایہنوں شیئر کرنا اے۔ تے انشاءاللہ نیکسٹ پروگرام چ دوبارہ بھائی جان دے چینل چ ملاقات ہوئے گی۔ رب راکھا۔ رب راکھا۔